اللہ نے رضا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ قرآن مجید میں 4 آیتیں پڑھی ہیں، 4 آیتیں اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اچھا بولو۔ اے جڑے یونیورسٹی کالج چ نوجوان پڑھ دے میں اج گلاں زیادہ تہاڈے نہ کرن لگا۔ اے ہن تھوڑی دیر پہلے بھی ایک والدین میرے کول اپنا بچہ لے کے آئے، نوجوان سی، یونیورسٹی پڑھدا سی کہ انہوں سمجھاؤ۔ میری ملت نوجوانوں چونکہ میری ڈیوٹی یہ سمجھا کے جانا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اے جڑا اللہ قرآن چ بار بار فرماتا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں باپ تے احسان کرو، اپنے ماں باپ تے احسان کرو۔ تسی شام نو کام تو آؤ یا کالج یونیورسٹی تو آؤ تے آ کے اپنی امی دے قدم دباؤ تے ابو دے قدم دبا کے آکھو امی جی میں تواڈے تے احسان پیا کرنا۔ کہندے یا اپنے ابو نو دوائی لے کے دیو کہ ابو جی دوائی کھا لو میں تواڈے تے احسان کیتا کہ میں تانوں دوائی لے کے دیتی، کدے احسان کیتا جے نہیں نا۔ قرآن چ رب کیوں فرما رہا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ کیڑا احسان جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے؟ کدے اولاد دا بھی ماں پیوں تے کوئی احسان ہویا ہے؟ اصل اس قرآن مجید چ اللہ نے فرمایا هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے۔ انسان جو تے اللہ تے رسول تے بعد سب تو زیادہ احسان ہو دی ماں تے ہو دے باپ دینے۔ اللہ فرماتا جڑے بچپن تا لے کے ہن تک تیری ماں تے تیرے باپ نے تیرے تے احسان کیتے، ان احسانات دے بدلے ہن تو بھی انہاں تے احسان کر۔ اولاد کتنے بھی احسان کر لوے، اولاد دا ماں پہ تے کوئی احسان نہیں۔ کیوں؟ کیونکہ اولاد اجے اپنے ماں باپ دے احسانات دا بدلہ پہ ادا کر دیے، اجے تے تو ماں پہ دے احسان دے بدلہ ہی نہیں دیتے تے تیرے احسان ماں باپ تے کیویں ہو گئے؟ ایک نوجوان اپنے کندھے تے کمائی وڈیری بٹھا کے کعبے دا طواف کرا رہا، انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرا طواف کعبہ کر رہے، اے نبی پاک دے صحابی نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم، ترجمان القرآن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے۔ اس نوجوان خیال آیا اللہ دے نبی دے صحابی نے مسئلہ نہ پوچھ لما، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا، اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے۔ آج میں گھر گیا تے میری امی نے آکھیا پتر میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں، تے میں اپنی ماں نو کندھے تے بٹھا کے تے مکے دے گرم پتھراں تے چل کے آیا۔ انہاں گرم پتھراں تے جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے کباب بن جائے، انہاں گرم پتھراں تے ٹریا، ماں نو کندھے تے اٹھایا تے آ ویکھو کعبے دا طواف کرا رہے کندھے تے بٹھا کے، تے اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دے من لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چو ایک دا بھی بدلہ جے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن تے تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا، اس دودھ پلاون دی ایک چسکی تے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تے ماں دے سارے احساناں دے بدلے کون دے وے؟ باپ دے سارے احساناں دے بدلے کون دے وے؟ تے جی ماں دی قدر پوچھنی تے کسے اس کو پوچھ جی دی ماں ٹر گئی ہے۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ادا عجیب مٹھا جا رنگ پیش فرمایا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا ماں والے ماں والے جد گودی لیٹ میں مل جائے کل خزانہ
ماں باج محمد بخشا اس سارا جگ ویرانا اے ماں باج محمد بخشا اس سارا جگ ویرانا ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے روندے کعبے چ آ گئے سارا دن کملی والے کعبے بلوے کے روندے رہے شام دا ویلا چچا میر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرما دے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخیں نکل گئی آؤ کہن لگی اج کعبے کولوں گزری ساؤ محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھلیا جا کے ابو جہل دے سر وچ کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی چاچے دے بعد چھڑاؤ دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ یا جاؤ لوکی یتیوں سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ یا دی انجھے نکران چکلیوں بے کے نہ روندا پر آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماما باج محمد بخشا اس سارا جگ پیرانا بھائی ماں باج محمد بخشا اس سارا جگ پیرانا میری ملت نوجوانوں حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن سواری تھے سوار ہو کے نہ تھے پیدل جا رہے تھے آپ نے سواری دے لوڑ پہ ہی جرد کی تھی میں سواری چاہی دیئے تے اللہ نے فرما پہاڑی دے پیچھے جا کہ ولی بیٹھا ہو دے کل جا کے سواری لے لو آپ گئے تھے کہ ولی بیٹھا آپ نے کہنے لگا حضور سواری چاہی دیئے فرما جی اب میرے وال بکھیو انہیں آسمان وال بکھیا ایک بدل دا ٹکڑا پہ اڑ دا جاوے تے انگلی دا اشارہ کر کے کہنے زمین تے آ جاؤ علامہ سفوری فرما دینا سب بدل دا ٹکڑے نونگلی دا اشارہ کر کے کہتا ہے بابا کہنے لگا زمین تے آ جاؤ بدل دا ٹکڑا زمین تے آ گیا تے بابا ہاتھ جوڑ کے کہتا ہے نبی اللہ بے جو سواری آ گئی اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں بینا تے بھول گیا تے میں بابی نو آکھیا میں نبی ہاں تے تو ولی ہے آپ نے فرمایا بابا انہیاں شانہ کہ بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا کنے کو سجدے کنیاں کی بات ہے کنیاں تسبیحاں کر بیٹھا ہے کہ بدلان دے ٹکڑے بھی زمین تے بلا لینا ہے بابے نے رو گرد کی دلا جپالا نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے نہ جگراتیاں دا کمال ہے فرمایا بابا دس شانہ کی تھول یانی عرض کردہ نبی اللہ جدو میں جوان آیا میری وڈیری جی ماں بیمار ہو گئی نہ کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے ہوں جڑ ویلے ماں گیا آخری ویلا آیا میری اممہ نے آکھیا بے پتر آیا جاؤ ذرا ماں دے سینے لگ جاؤ میں جاندی واری رب نال دو گلاں کرنیاں نے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے دے لیٹ گیا میری اممہ نے جبھا مار کے عرض کی تھی نیلی چھت دیا مالکہ 20 سال میرا پتر میری بڑیاں خدمتاں کردہ رہے آئی میں جو کہندی رہی مندار آئی میں آج ٹر چلی آؤں پتر تے بڑا راضی چلی آؤں یا اللہ میں دعا دے چلی آؤں میرے بادنوں کسے ماما والیاں دعا نہیں دینی آؤں میں کوئی دعا دینی آؤں 20 سال میریاں مندار آئے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندار رہی اے میریاں مندار آئے اے میریاں مندار ہے تو ایدیاں مندار ہے عرض کی تھی سونے اس دن تو بعد میں رب کو جو مگے رب نے میں نے دیتا ہے کھرولیاں والے ہو پتہ چلیا کہ پاویں بنی اسرائیل دائی ولی ہوئے
پیچھے دعاواں ماں دیا او بولے جنہوں اپنی امی نال پیار ہے تھوڑا اور اچھا بولو سبحان اللہ میری ملت نوجوانوں ماں دی دعا دے بغیر کو ولی بن سکدا نہیں پامیں پچھلی امت دا ہوئے تے پامیں اس امت دا ہوئے گل سناواں بھائی سب تو بڑا ولی جڑا صحابیت تو بعد جدا مقام ہے تے خیر التابعین تے سید التابعین حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ دا مقام ہے نا گل سناواں جو انہاں دی آکھو سبحان اللہ او جڑا ماں دی خدمت کرے کون ہے بعد ہجرت کر کے مدینہ طیبہ آئے تھے آپ نے مدینے والوں باہر نکل کے نا سر ویلے تھے اپنے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس لینے ایک دن حضرت عمر فاروق نے عرض کی تھی یا رسول اللہ ادھر کیے میرے نبی نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دا شہر چی محمد دا دیوانہ وسد ہے اتھے آکے کھلومہ تے منو رحمان دی خوشبو آن دیئے یہ اپنی توڑی سیال کوٹ دی پنجابی زبان دا ترجمہ کران تے میرے آقا نے فرمایا میں اتھے آکے کھلومہ تے منو عاشق ولو ٹھنڈیاں ہوا ماؤں دی گانے ہن صحابہ نے خیال آیا کہ وہ کون ہے پتر تے اساں قربان کر چھڑے مکہ چھڑ کے مدینے اسی آگے تان مان دھان اساں وارے جائے دادا اساں وار دیتیاں تے او کیڑا جڑا کدے مدینے آیا بھی نہیں تے کملی والے تسی مدینے بیٹھ کے اتنا پیار کری جا رہے ہو عرض کیتی سونیا کون ہے وہ کون ہے یا رسول اللہ کون لیندے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں ہونے اوتے دن روتے جو گزر دینے اونٹ چار دے یاد دی سنت ادائیں ہو جائے عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے فرمایا صاحب اوتے جسم تے برستی بیماری آ گئی انہیں عرض کی تھی اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صاحب جد لوگ روندے نے حسد آئے جد لوگ حسد نے روندہ آئے عرض کی تھی سونیا ہور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں جو نہ جانتا ہی کوئی نہیں آسمان دیاں گلیاں جو فرشتے گلائیوں دیاں کر دینے عرض کی تھی کملی والے آؤ ایڈا یاشی کے مدینے کیوں نہیں آ جاندہ فرماؤ دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتہ پہ کر دائے عرض کی تھی سونے او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی تھی سونے آؤ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نہ دسنا جانا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکری جی بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے کھرولیاں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تائیگر چورہ شریف کھرولیاں دی جامعہ مسجد چ بیٹھے کہ تیرے نوجوانوں آ نہ لگے میرے نبی نو خورے میرا پتہ ہے کہ نہیں میرے نبی نے مدینے بیٹھے یمن والے عاشق دیاں ساریاں نشانیاں دس کے دسیا عاشق کدھرے بھی بیٹھا ہوئے مدینے خبر ہو جاندے مدینے خبر میری ملت نوجوانوں کھرولیاں دے رہن والے ہو قرب و جبات تو امن والے ہو بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے کونین دے والی نے ویسے کرنی دی ہر خبر دیتی ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی شام نو یمن اپنے اونٹ چار کے گھر آن دینا تے آکے روز اپنی ماں دے قدم دبا کے کہندے نے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں ہن میری گل تے توجہ کریو اماں جی اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں اج دے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ کے نہیں جاندا انہیں ویکھن نبی جانا پوچھدا ماں کو لوں اج تے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے ابو پوچھے نا کتھوں آئے ہیں اج دے پتر انج گھوری پا کے باپ وال ویکھ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے پر او دی عظمت ویکھ جنے ویکھن نبی جانا ہے تے پوچھدا ماں کو لوں ماں کو لوں پوچھ دے
میرے تے تواڈے سیالکوٹ دے اندر ایک بہت بڑے خطیب تاریخ چ گزرے نے، انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ ڈاکٹر صاحب وہ اپنی تقریراں فرماندے ہوندے سن جدوں میں جلسیاں تے تقریر کرے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، جامع المنقول والمعقول حضرت علامہ مولانا مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ۔ لوگ اتنا لمبا میرا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تو میرے جوان پتر ستے ہوندے نے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی۔ اے تسی جلسہ سنن آئے ہو نا، رات تقریباً 12:30 ہو گئے، 1-1:30 بجے تسی گھر جاؤ گے، جا کے دروازہ کھڑکاؤ گے نا تے ویکھو ماں جاگدی ہوگی۔ مینوں 24 سال ہو گئے خطابت کر دیا، ان 24 سالاں دے اندر میں ہند سندھ دنیا ساری پھر کے ویکھ لئی، یورپ، انگلینڈ، UK، ساری میں دنیا پھر کے ویکھ لئی۔ میں روزانہ جدو گھر واپس آنا نا تقریر کر کے تو سفر دی نوعیت نہ کدے رات 12 بجے ہوندے نے، کدے صبح 10 بجے ہوندے نے، کدے رات 2:30 بجے ہوندے نے۔ میں سردیاں دی رات سی تے ایک سفر تو واپس آیا کو رات تقریباً 2:30 بجے دا ٹائم سی، دھند بڑی شدید۔ میرے محلے دے اندر ایک میرا کلاس فیلو منظور نام دا لڑکا تے او دی والدہ گلی وچ اپنے دروازے چ رات 2:30 بجے بیٹھی، سردیاں دی رات۔ میں رک گیا تے میں پوچھا چاچی جی اے رات خیریت نال گلی چ بیٹھے ہو؟ اس ساتھی جی مائی میرے محلے دی میں کہنے لگے حافظ جی 2:30 بج گئے نے تے منظور اجے کام تو نہیں آیا۔ سارے گھر والے ستے نے تے ماں گلی چ بیٹھی۔ منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سی، انہوں گھر دسنا یاد نہیں رہا، پر ماں دروازے چ بیٹھی۔ جڑیاں ماما نے جھڑکا مار لیندی ہونا، تانوں نہیں پتا تسی رات گھر لیٹ ہو جاؤ تے تہاڈی ماں تے کی بیت جاندی ہے۔ مولانا یوسف سیالکوٹی فرما دے سر میں ادھی رات ویلے جدوں گھر جانا تے پتر ستے ہوندے تے ماں جاگدی ہوندی، میں جد آ کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے وے جوس با آ گئے۔ نہیں سمجھے، گھر وچ ماں کہندی ہے جوس با آ گئے، باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، مفتی صاحب کہندے نے، لوگ بڑے بڑے القابات دیندے نے، پر گھر چ ماں ان پڑھ بھی ہے، پینڈو بھی ہے، سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا، پر پیار نہ کہندی ہے جوس با آگے ہیں۔ فرما دے سن خبر کھڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ٹھنڈ پا دے دی ہے۔ تینو چیمہ، چٹھا، راجپوت، رانا صاحب، جٹ صاحب، بٹ صاحب، ملک صاحب، چودھری صاحب، لدڑ صاحب، ورک صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون گے، پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا، اے ماں ٹوٹ گئی نا تے رات نو سرانے چ سر دے کے رو رو کے آکھیں گا کوئی اونج بلاوے جو میں میری امی بلاندی سی۔ مولانا یوسف دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چ پھر ہوندے سن، کسے گلے لا کے آکھیا مولوی جی چلو چلی دا میلہ، ماں ٹوٹ گئی چپ کر جو تے رو کے فرما دے ماں تے جانا سی رونا تے اس گلواں ہن جوس با کون آکھیا کرے گا، کون جوس با آکھے گا، کون کلیجے ٹھنڈ پائے گا۔ تینوں سارا زمانہ بھی پیار کرے پر جڑا پیار تینوں ماں تے ابو کر دے نا تینوں سارا زمانہ نہ دے سکے گا۔ میری ملت دے نوجوانوں خواجہ ویسے کرنی ملن نبی نو جانا پر پوچھتا ماں کھلوئی امی اجازت ہوئے تے نبی بے خواہ آئے نا ماں دی قدر تے ماں بھی روز کہہ دیئے پترہ نہ جاویں میں وڈیری مر گیا مگی میں اکھا تو نبی نہیں ہم انہوں کون سنبھالے گا تو نہ جاویں ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جا دے گا۔ نوجوانے کے دن اٹھ جار کے گھر آئے ماں دے قدم چم کے روئی جا رہے عرض کی تھی اماں آج مدینے لگیا کلیجہ پھٹ جائے گا، عرض کی تھی اماں اجازت دے دے نبی بے خواہ میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے، عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے، عثمان تے علی ہر ویلے یار دے کھول بین دینے، عرض کی تھی اماں اجازت دے دے نبی بے خواہ آکے تینوں بھی دساں گا سارا جگ بناؤنا والے نے اپنا یار کنا کو سونا بنایا ہے۔ اماں نے قدمہ تو پڑھ کے سینہ لا لیا، اماں کہنے لگی رونا جاؤ نبی ویکھے آؤ
خواجہ ویسے کمی اٹھ کے دوڑن لگے اما کہن لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنیا ہے 4 پہر مدینے جاندیاں لگ دینے 4 روندیاں لگ دینے 8 پیروں دا ویلا دینی وے دوڑدا جاویں جے نبی مل پہ تے ویکھ آویں نہ ملے تے اڈکی نہ تے دھیان رکھی پیچھے ماں بھی اڈکا کر دیا خواجہ ویسے کمی مدینہ طیبہ والا دوڑ رہے ادھر مدینے اما عائشہ فرما دیاں نے نبی کریم حجرے جو نکل گئے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے آؤں میرا ایک دیوانہ آوے گا او آوے انہوں جان نہ دیویں او مینوں ویکھنا رہے نبی انہوں ویکھنا ہے ادھر خواجہ ویسے کرمی مدینے والے آ رہے دوڑ کے پیروں وچ چھالے پہ گئے اونٹ دی کھلدا لباس پھٹ گیا والاں وچ دھوڑ پہ گئی روندے آگے کہندے کملی والے آؤ تیرا اویس پہ آوندا آئی مدینے دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں روندے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نال دروازہ کھڑکایا اما عائشہ فرماندیاں کون ہے رو کے کہن لگے اما جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما عائشہ فرماندیاں وے کتھوں آیا ہے عرض کیتی اما جی یمن چو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو باور بھیجے آج میں نبی کریم نو دیکھنے آیا اما عائشہ فرماندیاں وے آنا والے آؤ تے نبی پاک تے گھر کوئی نہیں خواجہ ویس دھڑا مار کے رو گئے عرض کیتی اللہ کیڑی غلطی ہو گئی آج حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرماندیاں رو نہ مسجد نبی چ بیٹھ جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندن عرض کیتی اما جی اڈیکاں کی میں اینا ویلا ہی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی عرض کیتی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے سے ہو جاؤ میں جاندی وریو بیڑا ہی بیخ جاواں جتھے میرا مفی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے سے ہو گئی اندر ہی کبھی کھڑیاں والوں ہوئے آیا او دے والاں وچ دوڑے پیراں وچ چھالے آکے نکیاں چیزاں چمدا ہے نالے روندا ہے فرما دیا او دی حالت وے کہ میں بھی رون لگ پئی اور روندا باہر نکلیا دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھیا کہن لگا کملی والی بڑی دور تیرا دیوانہ بس دئی ملنے آیا ساٹر چلے آؤ سونے میں کچھ نہیں مانگدا کہ کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں ماشاء فرما دیا روندہ ہی باہر نکلیا تھوڑی دیر گزری تے حضور حجرے چاہ گئے نبی پاک ہے جو حجرے چوے کے فرماما لگے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو کے عرض کی تھی سونیا کو تیرا اویس آیا سی سرکار دیا کھا چتھرو آگے تو رو کے فرمایا واو یاؤن والیا آپ ٹر گئے ہیں تو خوشبوہ محمد دے ویڑے چھڑ گیا باہر آ کے نبی کریم نے فرمایا صحابہ کوئی توڑو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چو نکل گئے نوجوانوں کھروڑیاں والے ہو اجے 8 پیر نہ گزرے تھے خواجہ ویسے کرنی گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تے اما کہنے لگی بھی اویس آگے دکھ نہ بولے ہی نہ گیا اما کہنے لگی بھی نبی ویخ آیا رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اما لگ در روندے ہیں مر جانا ہے اما کہنے لگی وہ رونا کیوں ہے عرض کی تھی اما نبی گھر نہیں ملے ماں کہہ دیا وہ تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اما اڈیکیا نہیں کدھر ماں دبیت بنائے ہو جاؤ اما قدمہ تو پڑھ کے سینے لا لے آؤ اما کہنے لگی رونا کہ تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دے دی ہے تے اویس ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے پترا جگ تے رب جدیاں گلاں کر دئی وہ نبی تیریاں گلاں کرے گا سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے
کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی آؤ دوروں درجے لے جاندہ ادھو رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ نوجوانوں 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے یاد رکھو اگر تسا کوئی مرتبہ مقام تے عزت لینی ہے نا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چم جا زمانے جو سدے تیری کنڈ کوئی نہ لگا سکے گا اپنی ماں تے باپ کو لو دعا لے کے ٹور زمانے تے تیری کنڈ کوئی نہ لگا سکے گا مرتبہ جنہاں نو بھی ملے وہ ماں تے باپ دی دعا نال ملے اے حاجی حج کرن جا رہے نا پرسو انشاءاللہ میری فلائٹ ہے حج کرن واسطے میں انشاءاللہ جا رہے ہیں الحمدللہ نبی پاک دے جوڑے اندر صدقہ سیدی مہربانی اللہ کریم دا خاص فضل حاجی جدو واپس آن گے نا تے اے سیالکوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو جائیو جڑے بھی حاجی صاحب آوانا انہوں نے کسے ایک دونوں پچھو حاجی صاحب لکھ روپے لگا کے گئے سو اتھے گرمی وچ جا کے پہاڑاں تے دوڑا لگا کے آئیو بڑی محنت نہ حج کر کے آئیو تے اس سرٹیفکیٹ تے اس سند تے وکھاؤ کہ جڑی حاجی صاحب تانوں سعودی عرب والے نے دتی ہے کہ اے حاجی صاحب حج دی سند ہے گھر جاؤ تہاڈا حج قبول ہو گیا تے حاجی صاحب کہن گے کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں کوئی سرٹیفکیٹ نہیں حج کر رہے ہیں ہورے قبول ہے کہ نہیں ہے تے رب نو پتہ ہے معلوم ہویا کہ کعبے گیا حج کر رہے ہیں تیرے کل گارنٹی نہیں کہ قبول ہے کہ نہیں پر مدینہ دے تاجدار نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے کعبے گیا حج خبرے قبول نہ ہوئے فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ وے کے مسکرا دے رب تینو قبول حج تے دو عمرہ نہ ثواب عطا کرے گا اے او نوجوان بولے جنہوں اپنی امی نال پیارے تے ابو نال پیارے یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے انہی دنوں نو نیند نہ ہوئے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے میری ملت دے نوجوانوں سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھے ابو دا چہرہ ویکھے تے خوشی نالی مسکرا دے وے او نوجوان نہیں جڑا ابو نو ویکھے متھے تیوڑی تے وٹ پا لیندا جنوں لگدا کہ ابو میرا سب تو بڑا دشمن زمانے چ او دی گل نہیں او جڑا چوکاں چ رات نو ہسدا کھیڑدا ہوٹلنگ کردا تکے کباب کھاندا گھر جاوے تے امی بلاوے بولے نا ابو بلاواں تے متھے تیوڑی تے وٹ پاوے او دی گل نہیں بلکہ حضور نے فرمایا جڑا صبح اٹھے اپنے باپ دا چہرہ ویکھ کے انہوں اینی خوشی ہوے کہ مسکرا دے تے اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دیندا ہے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا نے فرمایا 2 حج دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے نبی فرمایا 3 حج دا ثواب 12واں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے میرے آقا نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر میری ملت دے نوجوانوں اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیا کرو آج نوجوان گنڈی لے کے نہ پیچھے لکھ دینے یہ سب میری ماں کی دعا ہے کوٹھی بنا کے ہوتے لکھ دینے یہ سب میری ماں کی دعا ہے پڑھے لکھے بیٹھے میں نے سچی دسو امی نے دعا کیتی سی تے ابو نے نہیں سی کیتی ابو نے بھی تے دعا کیتی سی نا کہ یا اللہ میرے پتر نو کار دے میرے پتر نو کوٹھی دے تے پھر ماں دا نہ کیوں لکھے ابو دا کیوں نہیں لکھے پھر لکھیا کرو یہ سب میرے ماں باپ کی دعا ہے یہ سب میرے والدین کی دعا ہے باپ دا بھی دل خوش ہو گئے امی دی بڑی عظمت ہے امی دی بڑی شان ہے پر باپ وہ ہوندہ ہے کہ جدی ماں بھی نوکریاں کر دی گئے کونین دیوالی صلی اللہ علیہ وسلم دے غلاموں کو نوجوان ہے تو آڑے کھرولیاں چا جڑا اس ویلے اٹھ کے میں نے کہا آسی صاحب میری جیب ہے سند دے گارنٹی کارڈ ہے کہ میرا رب میرے تے راضی ہے کوئی ہے ایسا یہ دکل کو سند ہوئے کہ رب راضی ہے نہیں نا نبی کریم علیہ السلام نے فرمایا جب تیرا سویرے اٹھ کے دل کرے میں دیکھا کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی احادیث نقل فرمائیاں مونت مفہوم عرض کر رہا میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد فرمایا جو تیرا دل کرے میں دیکھا رب راضی ہے کہ ناراض ہے سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے تے جے ابو ناراض ہے
جے ابو ناراض تے سمجھ تیرا خدا ناراض ہے باپ دی رضا وچ خدا دی رضا تے باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے اپنے ابو نو راضی رکھو اپنی ماں گھر چ راضی رکھو اے جویں راضی رہنا اوویں راضی کر لیا کرو اے جس گل چ راضی ہون اوہی کر لیا کرو تینوں رب گھاٹے نہیں پہن دے گا نوجوانوں آخر تے میں تانوں پاپ دی عظمت دے حوالے نال ایک حدیث میں اکثر سنا دیواں جے سبحان اللہ کو سارے اچھا جو سنا دیئے یہ رہن دیئے پھر جڑا سنا لگے دو میں سنا دیئے ہاں تو اڈا کی جاندہ ہے ٹھیک ہے زور تو میرے لگنے بھائی وہ کہنے نے دو میں سنا دو جی آپ تو سبحان اللہ بھی نہیں کہہ رہے تو میں نے کہنے دو میں سنا دو جی سبحان اللہ اچھا بولو سارے اچھا بولو سبحان اللہ میرا دل کرتا ہے فرشتے جھک جھک کے دیکھن کتھے ملا دی مافر بھی ہوندی کتھے سنی سبحان اللہ پہ آخر دے ایک نوجوان آیا نبی کریم علیہ السلام دی بارگاہ توجہ دل دے کنہ نہ بات سنے صاحب میرے وال بیٹا دیکھو تُس موبائل چھوڑ دو ساری تقریر تُسا موبائل تے ہے نوجوان آیا نبی کریم علیہ السلام دی بارگاہ تے عرض کردہ یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ پیش کرنا ہے میرا فیصلہ کرو حضور نے فرمایا بیٹا مقدمہ سناؤ شکایت کی دی انہیں عرض کی تھی کہ میں اپنے ابو دی شکایت کرنا ہے سید عالم نے دیوال بیکھا کہ میں تے باپ دی عظمت نے دسن آیا تے میری بارگاہ باپ دی شکایت کرنا آگے حضور نے فرمایا جی بیٹا انہیں عرض کی تھی میں جوان ہو گیا بی بچے والا تے میرے باپ نے منع کرو میں ہن اپنے باپ دا خرچہ نہیں اٹھا سکتا ابو نہ منع کرو کہ میرے کو خرچہ نہ مانگیا کرے شکایت ہو گئی مقدمہ پیش کر دیتا گیا نبی کریم نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جاندا ایک صحابی اٹھ کے کھلو گے نفس کی تھی یا رسول اللہ مدینہ تو دور انہاں دا گاؤں ہے تے انہاں دے ابا جی اوتھے رہندے نے حضور نے فرمایا بلا کے لے آؤ صحابی نے جا کے دروازہ کھڑکائے تے کبڈیرا جا بابا جڑا لاٹھی ٹیکدا کمر جھکی ہوئی لک پیا کمبے پسینہ پیا وگے او بابا باہر آئے پوچھا جی کون آکھیا بابا جی تانوں مدینہ نبی پاک پہ بلاندے نے کلیم اللہ سلطانی صاحب کہہ رہے سن جڑا حج دا درخواست منظور ہو جائے عمرے دا ٹکٹ نکل آئے کدیوں بندے تے جذبات ویکھے جے اور روندا ہے لوگاں نوں گلے لگاندا ہے مٹھائیاں ونڈدا دیگاں تقسیم کردا تے کہندا لوگوں مینوں حضور نے بلایا اور یار جدہ 1500 سال بعد عمرے دا ٹکٹ نکلے انہوں تے حضور نے بلایا کہ جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چل مدینہ تے کملی والے پہ بلا دے او دے جذبات دا کی عالم ہو گا او بابا پاؤندے پیری مدینے والی ٹر پہ آتے رونتا آوے تے لوگاں نو آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں مدینے منوں بلایا جے انہیں منوں مدینے بلایا جے بابا ٹریا مدینہ طیبہ آ گیا آکے مدینہ دیاں دیواراں چومدہ ٹریا گلیاں چو حضور دے ترے اقدس تے آیا تے کہنے لگا السلام علیکہ یا محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے بابے نو قریب بلایا بابا کہنے لگا کملی والے بھلے بھاگ میرے تساں بلایا انہاں راما تو صدقے جتھو پیغام گیا سونا میں نو کیوں بلائے اس طرح کر کے نبی پاک نے اسے نوجوان والے اشارہ کیتا تے حضور نے اسے بابے نو فرمایا بابا یہ نوجوان تیرا کی لگ دے بابے نے جدو پتر وال ویکھیا تے بابے جملہ کی بولیا غور نال سنو بابا کہنے لگا کملی والیا اے میری جان ہے اے میری جان ہے سرکار نے فرمایا بابا آ پھر جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگا دیتی ہے بابا زارو کتار روتے اجھے نبی کریم تے بابے دے درمیان مکالمہ ہو رہا تے اچانک جبریل امین آئے تے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ فیصلہ بادج کرے ہو اس بابے نے جدو مدینے تو توڑا پیغام گیا نا تے مدینے بلٹو رہا تے مدینے تک آؤں دے نے رستے چا اپنے پتر دے دکھے چے ایک مرسیہ لکھیا چاند عربی دے شیر لکھے نے اے بابے نو کہو کہ اپنے پتر دے دکھڑا سنا تے او شیر سنا نبی کریم نے فرما بابا سنیا تو اپنے پتر دے کامچ کو شیر آنکھے نے تو شیر تو سنا بابا رو کے کہنے لگا سنیا تو واقعی سچا نبی ہے فرما کیوں کہنے لگا سنیا وہ شیر تے جو میرے کنہ نے بھی نہیں سنے وہ تے میرے دل میں چینے تینوں انہوں نے بھی خبر ہو گئی فرما بابا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا زمین دے فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے سید عالم نے فرما بابا میں نے شیر سنا سنو نوجوانوں انہاں اشعار دے اندر اس بابے نے دکھڑا کیڑا سنایا
بابا رو کے کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی اللہ دیوار کا چردہ کرتا رہا یا اللہ میں ایک پتر دے دے میں کعبے دے دروازے پھڑ کے عرضہ کرتے رہا یا اللہ میں نو ایک پتر عطا کر دے پتر عطا کر دے میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے میں با نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے عرض کردہ کملی والے میں دعاواں کردہ رہے آؤ یا اللہ میں نو بڑے پیدا سہارا دے دے عرض کی تھی کملی والے آؤ اللہ نے میں نو سونا جا پتر دے دیتا ہوں کہ دنیا تے آیا تے میری جاؤن بن گیا کملی والے آؤ ساری ساری رات دے سروں نے بیک گزاری اے روندہ سی میں روندہ آساؤں اے حسدہ سی میں حسدہ آساؤں انہیں کتے بیمارے ہو جانا اے دے مرم دے خوف نہ میں جھوندہ ہی مر جاندہ رہے آؤں عرض کی تھی کملی والے آؤں آدھے مونچ لک میں نکال کے میں دے مونچ ڈال دا رہے آؤں کملی والے اے عرب دیاں پہاڑیاں گوانے انہوں قدیاں تے جو کہ سارا سارا دن سیر کراندہ رہے آؤں کملی والے آؤں اے میریاں کمائیاں کھا کے پلنا والا آج میریاں شکیتہ میرے نبی انہوں لگاندہ ہوئے عرض کی تھی کملی والے بیلا بھی آ گیا اے دے وال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دی کمر سیدھی ہوگی میری کمر جھک گئی ادھے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پیدی خزائیں آ گئی سونے آج پترے نے جو گائیں ہو گیا ہے میرے نبی نو میری شکیتہ بیا کر دائے بابا کہنے لگا سونے آؤ تسو میرا پتر کی شکایت کر دیں میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرے باپ دا خرچہ میرے کلوں نہیں چکیا جاندہ میرے باپ نو منع کرو میرے کلوں پیسے نہ مگیا کریں باپے دی چیخ نکل گئی رو کے کہنے لگا کملی والی آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا اجے دیاں کمائیاں جو میرے حصے مک گئے عرض کردہ سنے آؤ میں سنیا مدینے والا نبی کہندہ ہے جدو بیٹیاں تے بہنوں دروازے آ جاؤں انہاں نو خالی نہ بیجے آج عرض کردہ کملی والی آؤ میریاں بہنیں ہوندیاں نے میریاں بیٹیاں انہوں ملنے ہوندیاں نے اے دیاں پھوپیاں دے دیاں بہنیں ہوندیاں نے کملی والی آ میں کمائی کرن جوگا نہیں رہا ہاتھ کمب دینے لگ ڈول گیا ہے کملی والے آپ بہنہ تے بیٹیاں نو دروازے جو خالی کے میں بے جاؤں اے دیکھو تھوڑے دے پیسے لے کے اپنیاں دے دیاں بہنہ نو دے دینا دھیاں نو دے دینا کملی والی آؤ تے تسی کہندے ہو اج تو بعد میں دیکھو کچھ نہیں مانگا گا بابا اس درد نال رویا صحابہ دیاں چیخوں نکل گئیاں میرے نبی زاروں کی تار روندے جا رہے سرکار فیصلہ نہیں اٹھل کے کھڑے ہو گئے میرے آقا ٹوڑے ٹوڑے سے نوجوان دے قریب گئے پتھر مارن والن دعاواں دین والا نبی میرے آقا نے دے غصے جو نوجوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن پاپ دیاں شکایتوں کرنے والے آؤ محمد دی عدالت فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا فرمایا میرے آقا نے فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دا تیری کمائی بھی تیرے باپ دی ہے تیرا باپ جی میں چاہوے تیری کمائی چے تصرف کرے جتھے چاہوے خرچ کرے کون ہمیں اپنے باپ دی کمائی چے حصے لکڑن والا کہ ابو جی میری کمائی چے تو ہاڑا حصہ ہے فرمایا کمائی لیا کہ باپ دی تلی تے رکھ تے اپنے ابو کو اپنا حصہ مانگ میری ملت دے نوجوانوں اللہ دے محبوب کریم علیہ السلام نے جب ماں نشانہ دیتیاں تے باپ نو بھی عظمتہ دیتیاں ماں تے باپ اس باغ دے مالی نے جڑا تیرے گھر دا باغ ہے تے مالی ٹر جاواں تے باغ اجڑ جاندے نے اے باغ دے مالی ہوندے نے دعا کریا کرو مالی سر تے قائم رہن مرنا سارے ہمیں پر دعا کریا کرو کسی دے ماپے نہ مرن سر تو سائے نہ جاؤ انج لگتا جی میں آسمان تو علاوہ سر تے سائے کوئی نہیں رہا
عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا باپ مرے باپ مرے پھر ننگا ہووے پیر مرن کڈ خالی ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں مرے ماں پہ مکدے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میلاؤ اے باپ مرے اے محمد بخشاؤ اجڑ جاندہ جے میلاؤ